فرمایا اگر کوئی بندہ کسے بندے نو قتل کر دے وے بدلے دے اندر انہوں قتل کیتا جاوے گا اگر کوئی بندہ کسے بندے نو مار دے وے بدلے دے اندر انہوں ماریا جاوے گا ایک بندے دی 100 اونٹ دیت ہے اللہ اکبر اللہ ایک اونٹ دی قیمت 1 لاکھ تو زیادہ ہے آپا 1 لاکھ کام کر کے لگا لینے آئے 1 کروڑ بندہ گئے فرمایا سی چاہیے تے اکاں دی بینائی ختم کر دئیے اکاں دا چشمہ بند کر دئیے نظر کچھ نہیں آوے گا تے کی ویکھو گے آنکھ ایڈی وڈی نعمت اللہ تعالیٰ دی آنکھ دی قیمت پتا کنی ہے دنیا تے آنکھ دی قیمت ہے ایک بندے دے برابر گئے اگر اللہ تعالیٰ اکھان دی بینائی ختم کر دے وے دنیا دی ساری طاقت مل کے بھی او دی بینائی نو واپس نہیں لوٹا سکتی قدرت والو ایک اکھ ہو جاوے کانی قدرت والو ایک اکھ ہو جاوے کانی کٹی ہو کے آ جاوے پیران دی ڈانی دنیا دے پیران دا لگ جاوے میلائے گرو سارے آ جان کر گردہ چلائے پھر زور لگاوے اکیلا اکیلا کدی بن سکیں گا ایک آنکھ دا ڈیلائے ایک نعمت دا تو شکریہ ادا نہیں کر سکتا ہے آنکھ ایڈی وڈی نعمت اللہ تعالیٰ دی آنکھ دی قیمت پتا کنی ہے دنیا تے آنکھ دی قیمت ہے ایک بندے دے برابر گئے اور اللہ دے ہاں آنکھ دی قیمت پتا کنی ہے اسیے نو معمولی جی شے سمجھنے آئے اسیے دا غلط استعمال کرنے آئے اسیے دی حفاظت نہیں کر دے فرمایا سی چاہیے تے اکاں دی بینائی ختم کر دئیے اکاں دا چشمہ بند کر دئیے نظر کچھ نہیں آوے گا تے کی ویکھو گے اس جہان رنگوں بودیاں کی میں زیارتاں کرو گے اللہ کو اکبر اللہ اگر اللہ تعالیٰ اکاں دی بینائی ختم کر دے وے دنیا دی ساری طاقت مل کے بھی او دی بینائی نو واپس نہیں لوٹا سکتی اللہ والا بڑی پیاری گل کردہ ہے قدرت والو ایک اکھ ہو جاوے کانی قدرت والو ایک اکھ ہو جاوے کانی کٹی ہو کے آ جاوے پیران دی ڈانی دنیا دے پیران دا لگ جاوے میلائے گرو سارے آ جان کر گردہ چلائے پھر زور لگاوے اکیلا اکیلا کدی بن سکیں گا ایک آنکھ دا ڈیلائے جنکلی ڈیلا کوئی بنا بھی دوے گا اور دینال کچھ بھی نظر نہیں پوے گا بناون والا پھر بھی قیمت لوے گا جنہیں تینو سب کچھ مفت وچ عطایا تو احسان او دیتا کی مل پایا اللہ کو اکبر اللہ فرمایا اگر کوئی بندہ کسے بندے نو قتل کر دے وے بدلے دے اندر انہوں قتل کیتا جاوے گا اگر کوئی بندہ کسے بندے نو مار دے وے بدلے دے اندر انہوں ماریا جاوے گا دو طریقے نے دے ایک تے ایک ہے کہ قتل دا بدلہ قتل گئے بدلے دے اندر قتل کیتا جائے گا اگر
اگر مقتول دے وارث من جانے پھر بندے دی دیت دینی پوے گی ایک بندے دی 100 اونٹ دیت ہے اللہ اکبر اللہ ایک اونٹ دی قیمت 1 لاکھ تو زیادہ ہے آپا 1 لاکھ کام کر کے لگا لینے آئے 1 کروڑ بندہ ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جڑا بندہ کسے دیا ہے 2 اکھاں ضائع کر دیندہ ہے فرمایا 2 اکھاں دی دیت ہے جنی دیت پورے بندے دیئے انہی دیت 2 اکھاں دی ہے اللہ کو اکبر اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جڑے بندے دیاں 2 اکھاں ضائع ہو گئی ہے او دی بینائی ختم ہو گئی او دیاں اکھاں دا نور ختم ہو گیا ہے اللہ دا گلہ نہیں کردہ ہے اللہ دا شکوہ نہیں کردہ ہے مالک الملک دا گلہ نہیں کردہ ہے اللہ دی رضا تے صبر کردہ گئے فرمایا قیامت دینے اللہ تعالیٰ فرمان گے او میرے بندے میں تیری آنکھاں دی بینائی لے لئی تے تو صبر کیتا ہے تو شکر کیتا ہے فرمایا میرے بندے آج میرے کول تینو دین واسطے کوئی بدلائے اللہ سونے کیڑا بدلائے فرمایا میرے بندے جا میں تیریاں تو اکھاں لے کے میں تینو جنت عطا کر چھڑیے